شان مختصر زندگی کے اندر لجپال آقا صلی اللہ علیہ وسلم کے نال محبت کرے اور لکھ نہیں کروڑا انسان اولا جنازہ پڑھ کے اس چیز کا اعلان کر دے مولا اے مرن والا تیرے نبی دے نام تے مرے آئے اے پروردگار عالم اے دی حاضری نو قبول کر لئی پھر اللہ انہاں قبولیت عطا فرما دے انی قبولیت عطا فرما دے علماء کی ہون حافظ کی ہون محدثین مفسرین کی ہون اس وقت کی اولیاء کی ہون ہر مرتبہ ذکر دا انسان جا کے جنازہ پڑھ کے اللہ تعالی دعا کرے مولا ایدی تے بخشش ہو گئی ہے ایدی بخشش کے اندر کوئی ذرہ برابر بھی شک نہیں مولا اس مرن والے دی وجہ دنال ساڑی بھی بخشش کر دے سبحان اللہ اس فوت ہونے والے دی وجہ دنال ساڑی بھی بخشش فرما دے یہ تے کل دا دنیا دا نظارہ ہے اے دنیا دی آنارے اے دنیا دی شان ہے رب کعبہ دی قسم ہے میدان معاشر تے جے برپا ہونا ہے سبحان اللہ میدان معاشر جے برپا ہونا ہے کریم آقا علیہ السلام مقام محمود تے بیٹھے ہونگے اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم اشارہ فرمان گے سبحان اللہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اشارہ فرمان گے مزاد جب ہے جب آقا محشر میں کہہ دیں مزاد جب ہے جب آقا محشر میں کہہ محمود جلوہ فروز ہو گئے میرے کریم آقا علیہ السلام ساری مخلوق دے وچوں حضرت آدم علیہ السلام موجود ہوں گے نوح علیہ السلام موجود ہوں گے ابراہیم علیہ السلام موجود ہوں گے اسماعیل علیہ السلام موجود ہوں گے 1,24,000 کما پیش انبیاء کرام موجود ہوں گے سارے صحابہ موجود ہوں گے بڑے بڑے ولی موجود ہوں گے بڑے بڑے غوث متبردار موجود ہوں گے لجپال آقا صلی اللہ علیہ وسلم اشارہ فرمان کے او خادم رضی او امیر المجاہدین بابا جی میرے کول آ جاؤ ساری زندگی میری نموز کا ڈنکا بجایا جائے میری ختم نبوت تعاون کی طرح آؤ جی نات اپنی زندگی گزار کے آیا ہے آج محمد تینوں اپنے کلمات جگہ دے دیا سبحان اللہ سبحان اللہ یہ تیو جو مزہ آیا ہے کہ جناب علی حضور دے قدم مبارک آن گئے نبی پاک علیہ السلام تے خدا حضور دے قدمہ دے وچ آن گئے مسلمانوں توجہ فرماؤ جنہاں نے حضور دے نال لا لئی جنہاں کریمہ علیہ السلام دا کہنا من لیا لجپال آقا صلی اللہ علیہ وسلم کرم نوازی فرما گئے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے سانو کچھ احکامات عطا فرمائے نے مسلمانوں کو حکم فرمائے نے اگر حضور دے نام دے غلامی دے اندر انسان زندگی گزارے حضور دی تعلیمات اگر انسان زندگی گزارے میرے کریم آقا علیہ السلام کسے نو بھی اپنا جناب علی اسرائیل نہیں چھڑیں گے بلکہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دنیا دے اندر بھی نال رکھیں گے قبر چ بھی نال رکھیں گے حشر دے اندر بھی نال رکھیں گے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے کائنات والے دنیا والے اللہ کریم نے تو نوبار دی صورت اندر سونا تحفہ عطا فرمایا ہے اج برادری عزیز جناب بھائی محمد طارق صاحب دے والد صاحب دا ختمے پا کے کائنات مالک دے مختار نبی صلی اللہ علیہ وسلم نے والدین دی شان بیان فرمائی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے صحابہ یا رسول اللہ حکم ہے فرمایا کریم آقا علیہ السلام نے جڑا بندہ ایک باری اپنے ماں پیو دا چہرہ دیکھ لے اللہ کریم مقبول حج دا ثواب عطا فرما دے سبحان اللہ
اللہ مقبول آج کا ثواب عطا کر دے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابی کھڑے ہو کے عرض کرتے ہیں مدینے والے اے وہ دعا دے چہرے والے واللہ دیاں پیاریاں زلفاں والے حامد دیاں کڑلاں والے نام روکا دی پیاری جان والے سونے من مانیا دل بھرا میرے جانیا یا رسول اللہ تو فرما دو میرا بندہ دو وری ویکھے نجپالا کا صلی اللہ علیہ وسلم فرمایا اے صحابہ جڑا بندہ دو وری مسکرا کے اپنے ماں پیو دا صرف چہرہ ہی ویکھ لے اللہ تو مقبول جنہ ثواب عطا فرما دے ان میرے کریم آقا علیہ السلام بول رہے نے نبی پاک علیہ السلام دی زبان ہے حضور اکرم آپ نہیں بول دے جدوں بول دے اللہ دی وحی دا نظر آندا ہے وہ دی شان